اللہ اکبر رب دا قرآن ہے میں آپو نہیں بیٹھا دا اللہ دا قرآن پڑھ دا بیٹھا مسجد دے اندر بیٹھے با وضو تھی کے رب دا قرآن بیٹھا پڑھ دا اللہ سارے نعمتاں تے جائن میرے اوتے بھی عطا کچنی میرے والد دے اوتے بھی عطا کچنی اللہ اپنی رحمت نال وادخلنی بی رحمتی کا اللہ اپنی رحمت جسا کو پاگن فی عبادک الصالحین ساکو انہیں لوگیں بھی جو کر جرے نیکن تیرے فرما بدارن تیرا حکم منڑا لن تیرے حکم دو تے عمل کرن والن تیرے حکم دے نال اپنی زندگی بسر کرن والن خوشی بھی تیرے حکم دے مطابق غمی بھی تیرے حکم دے مطابق سب شاہ مالکہ تیرے حکم دے مطابق الارض میں مختصر صرف اشارہ دے دویزاں لیکن غیب دے بارے غیب دے بارے غیب دے بارے اللہ پاک نے قرآن چھ جا فرما دیتے جا فرما دیتے کتھائیں اللہ فرمے دا بے علی فلاہ کل کتاب لا ریب فی ہدل المتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون قرآن دا ابتدا سورۃ نا سورۃ بقرہ پہلے آیاتا دو پڑھے میں الف لام میم حروف مقطعات اللہ فرمائے میرا پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمائے حروف مقطعات جے رہے اندہ لفظی معنی کیا ہے کہ اندہ معنی مفہوم اللہ جان دے اللہ دے بغیر کوئی نہیں جان دے الف لام میم اندا معنی مفہوم اللہ جان دے ایویں قران وچ کاف ہا یا عین صاد اندا معنی اللہ جان دے ہیں بجا ہر شے اللہ پاک نے ای قران وچ دسا چھوڑی ہے ذالک الکتاب لا ریب فی لوگو اے او کتاب اے ایندے اوتے کہیں قسم دا شک نہیں تھی سکدا ایندے اندر اللہ پاک نے ہر شے دا وضاحت کر چھوڑی ہے ہر شے دا حکم چھوڑے ہی قرآن دے وچ اللہ پاک نے دسا چھوڑے ذالک الکتاب لا ریب فی اے لا ریب کتاب ہے ہدل للمتقین اے ہدایت بڑھ گئے کد واسطے متقی جڑے پرہیزگار لوگ ہیں انہیں واسطے انہیں کچھ سیدھا راستہ دکھ لیں دیے حق والا راستہ دکھ لیں دیے جنت والا راستہ دکھ لیں دیے فرمایا الذین یؤمنون بالغیب او لوگ او بندے او انسان مرد عورت وڈے چھوٹے شہری دیہاتی عربی اجمی ہیں سارے تے سارے اللہ فرمائے الذین یؤمنون جرے ایمان گھنائیں جرہ اپنا ایمان پختہ کی تنے لوگیں بریادری کنے ایک پاسے کاٹ چھوڑے کوئی گال گانی لوگیں شادی کنے کاٹ چھوڑے کوئی گال گانی لوگیں جنازے کنے کاٹ چھوڑے کوئی گال گانی او میرے اوتے ایمان گھنائیں بالغیب میں اللہ دے اوتے ایمان گھنائیں میں اللہ کو ڈٹھا کہنے لیکن ایمان گھنائیں میں اللہ دی بہشت کو ڈٹھا کہنے ایمان گھنائیں میں اللہ دی جہنم کو ڈٹھا کہنے ایمان گھنائیں اللہ فرمایا گو ومما رزق ویقیمون الصلاۃ نماز بھی قائم کردن نماز دے پابندن نماز نہیں کھنے دے نماز دا خیال کریں دن پانی لئی ودے ہومن نماز دا فکر دکان تے بیٹھے ہومن نماز دا فکر
بڑا ہے سب غذا بھی اللہ نے دے ساری زندگی دا مالک بھی اللہ ہے موت دا مالک بھی اللہ ہے سب شے جڑے ویلے ساکو پتہ ہے اللہ ہے اللہ دے بغیر کوئی نہیں ول در در تے ٹھوکراں در در تے متھے رگنا در در تے اپنیا اللہ اکبر فیملی کو گھن وجنا در در کے ونج کرائیں ہنے کنے دھیاں منگنا یا پتر منگنا یا رزق منگنا اج کل ایک بیا عذاب سنتا ودے ایدی دنیا دے اندر یہ سارے اندر ایک اے عذاب ہے ہر مل دا دھواں ہر مل دا دھواں دین دین اور ڈار پائے گھن دین ہر مل دا دھواں دیوان دے نال میاں آون والے مصیبتاں ٹل وینجن آون والے دکھ ٹل وینجن آون والے جڑا تکلیفاں ہونجن او ٹل وینجن نہیں کوئی چیز نہیں ٹلدی جے تک اللہ نہ ٹلاوے کوئی چیز نہیں ہٹدی جے تک اللہ نہ ہٹاوے رب دا قران پڑھے سے رب دا قران پیا دسے دے کل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ وما یشعر اللہ دی مرضی بارش دے وے اللہ دی مرضی نہ دے وے اللہ دی مرضی کہیں کو پتر دے وے اللہ دی مرضی کہیں کو دھیاں دے وے اللہ دی مرضی کہیں کو منڈو دے وے نہ پتر نہ تھی او اللہ جو ہے ہیں ہوں دے ہاتھ وچ ہوں دے قبضے وچ ہوں دے حساب شاہ میرے اللہ دے ہاتھ دے اندر ہے نبی بھی اللہ دے در دے فقیر ہن نبی بھی اللہ کنے منگ دے ہن ولی بھی اللہ کنے منگ دے ہن اولیاء اللہ بھی اللہ کنے منگ دے ہن اللہ نے فرمایا قرآن جی یا ایوہ الناس انتم الفقراء الاللہ واللہ هو الغنی الحمید اے میرا پیغمبر انہیں لوگیں کو اعلان کر کے دساؤ ایوہ الناس سارے لوگ جمع دا سی گئے سارے آلائے ادلائے وڈائے چھوٹائے امیرے غریبے نبیے رسول پیغمبر ولیے اولیاء اللہ اللہ نے عام صیغہ فرما دیتے یا ایوہ الناس اے لوگو عالمو فاضلو قاریو مفتیو شیخ الحدیثو یا ایوہ الناس تساں سارے تے سارے کہے وے میرے درد فقیرے وے میرے درد فقیر وے میرے محتاج وے میرے کنے منگتے وے میں تو جا داتاں دستگیراں پالن ہاراں میں تو جا رزاق میں کہار وہاب رزاق فتاح العلیم القابض میں اللہ میرے اتے اندر سب شہے دیکھ قرآن بھی ادسیں دے جرے ویلے بارش دی ضرورت تھئیے تا بارش دی این نبی دی دور دی گال بیٹھا کریں دا بارش دی ضرورت تھئیے صحابہ اکرام آگن ان کے عرض کریں دن سہنا بارش منگو ہا اللہ گنے اللہ بارش دے وے ہا انسان بھی تنگن جانور بھی تنگن ہر شے دنیا دی تنگے بارش دی ضرورت درخت بھی مردے پین ترسن ہر شے اللہ دی محتاج جو ہے تساں بارش دی دعا منگو بارش دی دعا منگن واسطے چٹی المدان دے وچ ویندے پین نبی بھی نالے رسول بھی ہے پیغمبر بھی ہے او بھی نالے صحابہ بھی نالن ویندے پین ایک اللہ دی مخلوق اللہ دی مخلوق حقیر مخلوق ہیں اپنیاں لتاں چارے اسمان وال کیتی پئیے تے دعا پئی منگ دیئے اللہ بارش وساویں ہا اللہ تترسیاں پانی پلاویں ہا پانی دی ضرورت پانی پلا قرآن پیا دسے دے میں آپ کو نہیں پیا دا قرآن دسے دا پائے قرآن چاڑے قرآن پیا دسے دے رب نے فرمائے اللہ دا پیغمبر کیا دے اللہ دا پیغمبر اپنی قوم کو آدھا پائے یار آؤ واپس وال جلو سادے کنے پہلی مخلوق جری دعا مگ دی پئی ہے اللہ اون مخلوق دی دعا قبول چکی دیئے تے بارش آوانا بارش آوانا لیے جلو واپسی قوم حقی بکی یار اسد آئے سے بارش دی دعا منگن واسطے تو آ دیں واپسی والوان جو دعا تکن سے منگی اللہ اکبر ہون او قبیلی حقیر جھائی مخلوق توجہ کاری ذرا حقیر جھائی مخلوق اے
ہن ایک دوسرے کو اپنی قوم کو آدی پئیے جلتی کرو جلتی جلتی کرو اپنی اپنی کھٹیے چ پہ ونجو اپنی اپنی گورے وچ پہ ونجو ایک نبی دی قوم آدی پئیے متن لا علمی دی خبر کنے انہیں کو پتہ نہ ہووے انہیں کو نہ جان دے ہوون متن انہیں دے پیرے دے وچ آن کر ہی تساں رگڑی جنا ونجو مر نہ ونجو ہن قبیلی قبیلی ایک دوجے دی ہمدرد ہے اسا مسلمان ایک دوجے کو ڈنگ مارن واسطے تیار ہے ایک دوجے کو دھوکا دیون واسطے تیار ہے تیار ہے سے کتھو کہیں کو دھوکا دی ویجے ہیں رب نے قران وچ فرمائے جڑے ویلے اللہ کریم نے فرمائے میرا پیغمبر ویندا پائیں گے سورت دے نا سورت دم لے دیکھ اللہ نے ایک قبیلی دی نا تے سورت رکھ جوڑی ہے تیرے تے کو تے میں کو سمجھاون دی خاطر اللہ اکبر اللہ کریم نے فرمائے یا ایوہ النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنوده وهم لا یشعرون حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام و جنودہ وہم لا یشعرون جرے ویلے بولی دی آواز قبیلی دی آواز حضرت سلیمان کو علیہ الصلوۃ والسلام اللہ پاک نے اے ہر شے دی بولی سمجھائی اے معجزہ اللہ پاک نے دتا ہویا حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام کو معجزہ دتے قبیلی علیہ ایک دوجے کو آکھے س باقی قوم جری ائی حضرت سلیمان دے نال انہیں حضرت اونک قبیلی دی بولی نہیں سمجھی لیکن نبی نے قبیلی دی بولی سمجھ گی دی ہے قران پیا دسے دے فتبسم صاحکم من قولها وقال ربي اوزعني انا اشكر نعمتك التي انعمت علي وعلى والدي وانا اعمل صالحا ترضاه وادخلني برحمتك في عبادك الصالحين یار تو کو جگہ من واسطے بیان اصل میں پہلے آ چکا یاسر صاحب دوسی اور خالد محمود اظہر صاحب دوسی انشاءاللہ صرف کو جگاون واسطے آیا او کیا مہمان جو آوے مہمان دی قدر ای ہے نال دات دی ویندی ہے دات کنجر کو بیٹھے وے کنجر کو ملنگ کو جڑے ویلے سٹیج تے بیٹھا ہوے بھونک جو مرے دے تا نال میں کیا ہوں گا جرے او بیٹھے انہاں خوشام سی کیا دل ہیں ہی واسطے جرے ویلے قران دی آیات ہوے یا نبی علیہ الصلوۃ والسلام دا نام آوے یا ماشاءاللہ پڑھو جرے ویلے قران دی آیات سنو نبی دا نام آوے تا علیہ الصلوۃ والسلام صلی اللہ علیہ وسلم صحابی دا نام آوے رضی اللہ تعالی عنہ صحابیات دا نام آوے رضی اللہ تعالی عنہا ایسا کو آکھنا چاہیے دے ثواب بھی ہے اتا آون دا مقصد کیا ہے ثواب حاصل کرن دی خاطر بھی چند گالی سن گن سوں قران جا عمل تے ساری قسمت ہو سی ساری اولاد ان کرے سی اسا تے کرے سوں گنا عمل عمل تے بے کرے سن جڑے قبرستان گئے پائیں عمل تے او کرے سن اسا تے نہیں کرنا تھا صرف سبحان اللہ الحمدللہ ماشاءاللہ دا یا نبی علیہ الصلوۃ والسلام دے اوتے درود پڑھنا اے بھی ثواب ہے درود پڑھنا اے بھی ثواب ہے عرض پیا کرے نا فتبسم ظاہکم من قولھا جڑے ویلے حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام قبیلی دی بولی سمجھیے سمجھن دے بعد
بعد مسکراہ پہ کھل پہ مسکراون تیری میری کار نہ جی میں توں میں کھل دے سے کھلوں جو سہی اے کڑ دے ساری آواز پہ میں دی ہوں دیئے کھلوں جو سہی گھر کنے بارو ٹھکارے پہ نکل دے ہوں دن اے بھی گناہ ہے زیادہ کھلن تے ٹھکارا مارن اے بھی گناہ ہے مسکراون اے کوئی گناہ کہنی سواب ہے نبی دی سنت بھی ہے فَتَبَسَّمَ صَاحِبُكُمْ مِنْ قَوْلِهَا وَقَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى وَالِدَيَّ وَأَنْ أَعْمَلَ اللَّهُ أَكْبَر کھل پے کھلن دے بعد ول حضرت سلیمان ہن اللہ پاک دا شکریہ ادا کریندا پے اللہ دا شکر ادا کریندا پے تیری نعمت اللہ نے سب دتی ہے ہوں اللہ دی نعمت دا شکریہ ادا کیتا ونجے اللہ نے ہاتھ دتن تے اللہ دا شکر ادا کری جے اللہ نے اکھی دتن ہی اکھی دا اللہ اللہ دا شکر ادا کری جے زبان دتی ہے زبان دا شکر ادا کری جے عقل دتی سی عقل دا وی شکر ادا کری جے پیر دتی سی پیرے دا وی شکر ادا کری جے انسان بڑے سی اے بھی اللہ دا شکر ادا کرنا چاہیدا ہے آخری نبی دی امت دے وچ بڑے سی اے بھی اللہ دا شکر ادا کرنا چاہیدا ہے پیغمبر اللہ پاک نے دیکھتا سی ساکو ہاتھ دے تے ہاتھ دے تے ٹنڈے دکھا جوڑے سی زبان دے تے گنگے دکھا جوڑے سی اللہ اکبر اکھی دے تے ساکو تے گوتے میں گن نبی نے دکھا جوڑے سی عقل دیکھتے دے تے پاگل دکھا چھوڑے سی ساکون للتا دے کے پیر دے کے لولے دل لگڑے بھی دکھا چھوڑے سی اللہ دا ساکون شکر ادا کرنا چاہی دائے ہی واسطے حضرت سلیمان علیہ السلام بھی اللہ پاک دا شکر ادا کرے بین آدھے بین ربی اوزعنی ان اشکر نعمتک اللتی انعمت علی وعلا والدی اللہ سارے نعمتاں تے عطا فرمائیں اگر تو نعمتاں نہ دے میں ہاتھ میں تا کوئی کس کہ میں تا عام انسانم میرے ہاتھ دے اندر تا کچھ کوئی نہ اے نعمتاں سارے تے وچن نبی بھی تے بڑے رسول بھی تے بڑے پیغمبر بھی تائیں بڑھائے جانوریں دی بولی سمجھان سمجھان اے بھی تائیں عطا فرمائے اللہ قبیلی دی بولی سمجھان اے بھی تائیں اللہ تیری نعمت ہے تائیں عطا فرمائیے اللہ میں نے اتے نہیں کلی نعمت انعامت علیہ وعلا والدیہ وانا اعمل صالحا نعمت صالحا ترزاہ وادخلنی برحمتک فی عبادک الصالحین اللہ اکبر رب دا قرآن ہے میں آپوں نہیں بیٹھا دا اللہ دا قرآن پڑھ دا بیٹھا مسجد دے اندر بیٹھے با وضو تھی کے رب دا قرآن بیٹھا پڑھ دا اللہ سارے نعمتاں تے جائن میرے اوتے بھی عطا کی چنی میرے والد دے اوتے بھی عطا کی چنی اللہ اپنی رحمت نال وادخلنی بی رحمتی کا اللہ اپنی رحمت جسا کو پاگن فی با دیکھا صالحین ساکو انہیں لوگیں بھی جو کر جرے نیکن تیرے فرما بدارن تیرا حکم منڑا لن تیرے حکم دو تے عمل کرن والن تیرے حکم دے نال اپنی زندگی بسر کرن والن خوشی بھی تیرے حکم دے مطابق غمی بھی تیرے حکم دے مطابق سب شاہ مالکہ تیرے حکم دے مطابق العرض میں مختصر صرف اشارہ دے دویزاں لیکن غیب دے بارے غیب دے بارے غیب دے بارے اللہ پاک نے قرآن اچھ
جا جا فرما دیتے جا جا فرما دیتے کتھائیں اللہ فرمے دا بے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون قرآن دا ابتدا سورۃ دنا سورۃ بقرہ پہلے آیات نو پڑھے میں الف لام میم حروف مقطعات اللہ فرمائے میرا پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمائے حروف مقطعات جے رہے ان دا لفظی معنی کیا ہے کہ ان دا معنی مفہوم اللہ جان دے اللہ دے بغیر کوئی نہیں جان دے الف لام میم ان دا معنی مفہوم اللہ جان دے ایویں قران وچ کاف ہا یا عین صاد ان دا معنی اللہ جان دے ہیں بجا بجا ہر شے اللہ پاک نے ای قران وچ دسا چھوڑی ہے ذالک الکتاب لا ریب فی لوگو اے او کتاب اے ایندے اوتے کہیں قسم دا شک نہیں تھی سکدا ایندے اندر اللہ پاک نے ہر شے دا وضاحت کر چھوڑی ہے ہر شے دا حکم دے چھوڑے ہی قرآن دے وچ اللہ پاک نے دسا چھوڑے ذالک الکتاب لا ریب فی اے لا ریب کتاب ہے ھدی للمتقین اے ہدایت بڑھ گئے کد واسطے متقی جڑے پرہیزگار لوگ ہیں انہے واسطے انہے کو سیدھا راستہ دکھ لین دیے حق والا راستہ دکھ لین دیے جنت والا راستہ دکھ لین دیے فرمایا الذین یؤمنون بالغیب او لوگ او بندے او انسان مرد عورت وڈے چھوٹے شہری دیہاتی عربی اجمی ہیں سارے تے سارے اللہ فرمائے الذین یؤمنون جرے ایمان گھنائیں جرا اپنا ایمان پختہ کتنے لوکیں بریادری کنے ایک پاسے کڑ چھوڑے کوئی گال گانی لوکیں شادی کنے کڑ چھوڑے کوئی گال گانی لوکیں جنازے کنے کڑ چھوڑے کوئی گال گانی او میرے اوتے ایمان گھنائیں بالغیب میں اللہ دے اوتے ایمان گھنائیں میں اللہ کو ڈٹھا کہنے لیکن ایمان گھنائیں میں اللہ دی بہشت کو ڈٹھا کہنے ایمان گھنائیں میں اللہ دی جہنم کو ڈٹھا کہنے ایمان گھنائیں اللہ فرمایا گو و مما رزق و یقیمون الصلاۃ نماز بھی قائم کر دین نماز دے پابند دین نماز نہیں کھنے دے نماز دا خیال کریں دین پانی لئی ودے ہومن نماز دا فکر دکان تے بیٹھے ہومن نماز دا فکر سفر وچ ہومن نماز دا فکر ہزار وچ ہومن نماز دا نماز دا فکر ہر جتھاں بھی ہومن نماز دا فکر کریں دین فرمایا وال جرا کچھ انے کو میں مال دتے دا جرا کچھ وی دتم ہوندے وچو زکات وی لین دین و مما رزقناہم ينفقون اول اللہ دے رستے دے وچ خرچ دے رہے اے ایماندار بندے دی صفت بیان کیتی اللہ پاک نے میں عرض کیتے غیب دا علم اساں دا چولا جسی گاؤں یا رومالا سب کو پتہ لگ ویندا پیر دی قبر تے ادن دی چادر بات کے نہ ونجا ہے شلوار پا کے ونجا ہے پیر صاحب کو اے وی پتہ ہے کہ نر یا مادی ہے میری قبر تے آئی کھڑی ہے جوان ہے عورتیں او کو پتہ ہے پیا ہر شے کو وہ او کو جن ویلے پتہ ہے دفنایا کیوں ائی جن ویلے او کو پتہ ہے ول قبر وچ کیوں سمائی جن ویلے او کو پتہ ہے اعلان کی کیتی کہ گودا مر گئے اعلان کے تو واسطے کیتی او کو پتہ ہے کہ ہر شے او کو ہر شے دا پتہ ہے ول او کو اگو رکھ کے جنازہ کے تو واسطے پڑھی تو پتہ ہے ہر شے دا تواری گال نہیں کرنا پیا میں اپنے علاقے دی گال کرنا پیا میرا علاقہ پیرے کنے پور ہے شاہ جمال دی گال کراں دا پیا تواڈی گال نہیں
اتنا لوگ پتہ نہیں ذہن جرا قرآن و حدیث کنے ہٹ کے عمل کرے سی تا میں تہک اے آکس ایک ناکس جے عقل دے نال ایک کمزور عقل دے نال اے سوچے جرا قرآن و حدیث کو کے اٹنڈ کرے سی او جا جا تے ٹکرا کھا سی جا جا تے بیستا تھی سی الارض چلو انہیں دا دین ہنے کو بچ کیا ہویا ہوئے سادہ دین جرا تو ہی رسالت اللہ نے ساکو دیتی ہے سبحان اللہ لیکن میرا بھائی عید مطابق عمل کرے سے تو فیدہ مل سی عمل کرے سے فیدہ مل سی عمل کرے سے فیدہ مل سی ایمان دا قرآن دا حدیث دا عمل کرے سے فیدہ مل سی نبی مکرم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دوپہر دے ٹائم میں تتئی ریت دا علاقہ پہاڑی علاقہ جڑے عرب دے اندر جاں لوگ رہندن ویندن اندن انہیں کو پتہ ہے کہ عرب کتنا گرمی ہوندی ہے گرمی دا موسم ہے میرے نبی کو بھوک لگی ہے روٹی دی ضرورت تھی ہے لیکن کھانا گھر وچ ہا کنا موجود کوئی نہ کئی کئی دیہاڑے گھر وچ بھا نہ بلدی نبی مکرم دے گھر ایویں صحابیات دے گھر صحابہ دے گھر مہاجرین دے گھر انصار دے گھر کئی کئی دیہاڑے بھا نہ بلدی ائی تو اسا تو ماشاءاللہ راج کے کھندے سے تا راج کے کھا کے سمندے سے سب کو پتہ کنی سمن دا طریقہ کیا ہے راج کے کھاتے سنتے سے پتہ کوئی کہ سمن دا طریقہ کیا ہے پتہ کوئی نہیں حتیٰ کہ اشادی نماز نبی مکرم نے فرمایا جرا نہ پڑھے اشادی نماز جرا نہ پڑھے بغیر پڑھے سم تھی میں اُدھا حال کیا تھی میں ذرا سنی اُدھا حال کیا تھی میں اٹھ کھڑا ہاں اٹھ کھڑا ہاں چھتا تھیا کھڑا ہاں اٹھ چھتا تھیا کھڑا ہاں جیرہ کوئی ویندہ ہاں اٹھ ہوندے ہوتے وار کران پائے ویندہ ہاں نبی مکرم نے بٹھے کہ بندے سارے کٹھے تھے پہن آپ نے فرمایا کیا گال میاں ایک کیوں بندے کٹھے تھے پہن کت واسطے سونا اٹھ کھڑے چھتا تھیا کھڑے نیڑے نہیں آوانے لگا کہیں کنی آوانے جیرہ اندے ہوندے ہوتے حملہ چکرنے دے نبی مکرم ٹر پائے آپ ٹور پائیں اٹھا لے پاس ہے جانور آلے پاس ہے ٹور پائیں جرمے لے لیڑے گئیں آپ نے فرمایا دے حال اٹھ کیا تھی گے اٹھ بھوٹ اٹھ سر جھگائے سر جھگا گیا دے سونا اے جرہ میرا مالے گے دا اے اشادی نماز نہیں پڑھ دا نماز اشادی ادا نہیں کریں دا بغیر نماز دے سنوینے اور این دے کھٹڑے دے اللہ میں جہنم دی بھا بلتی ہوئی ڈیٹیے اور میں کو اے ڈر پیدا تھے کہ مطلع ایہا بھا میں کو نہ لگے اٹھ بھی آدھے نبی دی قدر کی دیئے تو اٹھ کی دیئے لیکن تائم ہے نبی دی قدر نہیں کی دی سنی ذرا کو اللہ دے پاک پیغمبر میں دے پائن کہ آپ کو بکھ لگی ہوئی ہے روٹی دی طلبے روٹی کھاون دی خواہش دے وین دے پائن کتاں پہ وینن جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے گھر پہ وینن اللہ دے نبی جرے ویلے کچھ سفر کر کے گائن اڈو ڈٹھے نے حضرت ابو بکر صدیق بھی اپنے گھر رو نکھتے کیری خواہش دے مطابق کہ ونیا میرے گھر تا کچھ کوئی نہیں متن آمنا دے لال نبی مکرم دے گھر کچھ ہووے تا کھاما نبی دے گھر بھی کچھ کوئی نہیں نبی دے یار ابو بکر صدیق دے گھر بھی کچھ کوئی نہیں ابو بکر کونے سبحان اللہ ابو بکر کونے سبحان اللہ ابو بکر او جوان ای او جوان ای جن دے بارے اللہ دے پاک پیغمبر فرمائے او میرے صحابہ میرے صحابہ میرے یارو دیندارو دین دے سبائیو میں سارے تے سارے صحابہ دے احسان لہا سکدان ہی کو جوانے جنہیں نائے ابو بکر صدیق ان دے احسان اللہ لہے سی میں محمد نہیں لہا سکدان
وہ ابو بکر صدیق وہ اپنے گھروں نکتا ہوئے روٹی کھاون دی خواہش دے مطابق روٹی کھاون دی نیت دے مطابق آدھے السلام علیکم یا رسول اللہ اللہ دے نبی نے سلام دا جواب نیتے جواب دے من دے بعد آپ نے فرمائے ابو بکر کتھا پیا میں دی یار اینجا ٹائم ہے دھوپ دا ٹائم ہے گرمی شدید ہے سخت گرمی ہے کتھا پیا میں دی سادے بال ہون سخت گرمی ہے مسیح دے نہ من جائے شام کو جائے گرمی جو ہے قرآن پڑھن واسطے گرمی ہے ہون نہ من جو شام کو من جائے اگر موبائل دا پیکج لاوڑے گرمی جو ہے اپنے پوتر کو بھیجے اس کے وانی پیکج لاوڑے قرآن پڑھن واسطے نا اڈو واسطے آگ دیتے اللہ اکبر ادو اشارہ بھی مل گئے گال اتنی رہن دیئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ رستے وچ حالی میں نبی مکرم تے ابو بکر علین دے گھنن آپ آتے ادو حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے ان کے سلام لائے السلام علیکم یار آپ نے لیا تھی کہ اڑے بن جاؤں حضرت ابو بکر دے گھر ابو بکر رستے وچ مل گئے ہون ایویں ارادہ کیتے نے ایک بے کو آدے کھنن علے دے کھنن اڑو سوچی کھنن کہ حضرت عمر دے گھر بنوں عمر آ گئے السلام علیکم ہن نبی مکرم نے فرمایا عمر کتھے دا ارادہ کر کے گئے ادے سونا پہلے تساں دسو پہلے تساں دسو والا میں دسے سا آپ نے فرمایا آپ نے فرمائے پہلے تو سادہ سو نہ پہلے تو سادہ سو کہ میں ہی واسطے بھوک لگی ہوئی ہے نیت کر کے ابو بکر صدیق دے گھر پہ آ رہے دا تو دس اس کتاب پہ لے آوے سونا جیری شاہ تو کو کڈھے تا اے جے ویلے اوہا شاہ میں کو کڈھے اپنے گھر میں بھی ٹکر کھاواں دی خاطر تواڈے گھر پہ آندا ہم اللہ اکبر اچھا آپ نے فرمایا مختصر آپ نے فرمایا چلو ایویں کرنے سے میرا یار ساتھ دے گھر جلدے سے یکا میں کو دعوتا دے دے اوندا کھو وی ہے اوندا وعدے پانی پیلے ساں ٹھڈے توڑے پیر دھوے پیر دھوئے ساں دھوے ساں ہوں دے گھر جلدے سے آج ان نبی مکرم رسول معظم ابو بکر صدیق عمر فاروق سجے پاسو ابو بکر صدیق آتھے ویچ اللہ دے نبی کھبے پاسو حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آپ نے ایمیں دعائیں کو پکر کے اپنے سنگ نال چلائے ایمیں آپ نے گھٹے چا حضرت عمر تے ابو بکر نے سونا ساڑی ہفتے ہفتے ڈاڑی جھڑے جیری بک کھئی تا اللہ نے مٹا دیا سبحان اللہ انشاءاللہ اللہ نے وفا کیتا تبق جا اندہ حصہ والا بیان کرے سوں وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اتوارے سامنے کتاب فرمینے پا فضیلت الشیخ حضرت مولانا قاری عطاءاللہ ثاقب صاحب حقیقت ہے انہیں دی ایک گال کو تھوڑا چھے میں دو منٹ ترائے منٹ دے وچ کر کو میں بے خطیب کو ٹائم دینا انہیں نے جری نماز دی گال کی تھی بڑی حقیقت ہے ہر بندے سستی ہے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی سے مسلم دی حدیث ہے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم بین العبد و بین الشرک ترک الصلاۃ بھی حدیث ہے بین العبد و بین الکفر ترک الصلاۃ جرا نماز نہیں پڑھتا وہ کافر ہے جرا نماز نہیں پڑھتا وہ مشرک ہے جرا نماز نہیں پڑھتا وہ منافق ہے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقارون و فرعون و ابن ابی خلف صحیح بخاری دی حدیث ہے جرا دو نماز پڑھ دے ترائے چھوڑ دینے ترائے پڑھ دے دو چھوڑ دینے وہ کل قیامت علی نما قارون تے فرعون دے کٹے اٹھ سے نماز دی سستی نہیں کرنی چاہیے دی جویں نماز اثر دی ہے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمائے جے جان بوجھ کنو اثر دی نماز چکا دیتی ہے چکاوڑ دے بعد وہ ایک بندہ سوال کرے نے جویں قاری صاحب بیٹھے قاری صاحب تو کوئی ایک شاگرد آ دے تارے گھر دے وچ پٹرول سٹ کنو ہر بندے کو بھا لا دیتی ہے
کوئی قصہ ہی کہیں نہیں بچی، نہ تو اڑے باپ، نہ بیٹی، نہ بیٹا، نہ مال، نہ جداد، ہر چیز سڑ گئی ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمائے اے تھوڑی پریشانی ہے، جائے جان کو جو کنو اثر دی نماز چکا دیتی ہے، یہ سب کن وڈی پریشانی ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمائے مومن بندہ ہو سی، مسلمان بندہ ہو سی، لیکن مدوی منافقت پاتی ویسی، جہاں عشاء دی نماز تے فجر دی نماز سستی کیتی ہو منافق بندہ ہے۔ نماز پڑھنی چاہی دی، فجر دی سنتے دی اتنا فضیلت ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا نماز دے پہلو جرا دو سنتا پڑھ دے، پوری دنیا دے ہوتے ہیں، سونا چاندی موجود ہے، رقبے عرب خربے دے حساب دے ہوتے پیسے موجود ہیں، لیکن انہیں دو رکھتے دے وہ بندہ نہیں مل سکتا۔ نماز اپنی بچی کو پڑھو، اپنے بیٹے کو پڑھو، اپنے گھر وچ حکم دیو۔ نماز 60 سال دی زندگی ہوئے حضرات، ایک سال نماز دا پڑھ دے، ایک نماز ایک سال وہ چھوڑ دو، تو اور کوئی فائدہ نہیں دنیا تیرا ہمڑ دا۔ اللہ اکبر، سورۃ المدثر ہے 29 سپارہ ہے، دوجا رکوع ہے، پہلی آیات ہے، فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نکن من المصلین۔ او اولے فیصلے کرنے نبی امیر تاجر ملکو سردارو، آج کیوں جہنم اچ گوتے کھندے کڑے وے حسن، قالو لم نکن من المصلین، لوگو او غریب و یتیم و مسکین و تسا نماز پڑھ جاتے ہیں، بٹے چھوائے میں جاتے ہیں، تسا نماز پڑھ جاتے ہیں، بے حیائی، فحاشی، بدکاری، غیبت، بغض، حسد بائے میں جاتے ہیں، تسا کامیاب تھی گئے ویسا برباد تھی گئے۔ بی آیات و خلف من بعد ہی، نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمائے کل قیامت علی نوار بے نمازی کو جہنم دے آخری تلے سکیا وے دی، جی میں جنت دے درجہ پہلا دوجا جہنم دی، میں پوری جہنم دے پیپ ان کو پلائی وے سی، بدبو ہو سی۔ نبی نے فرمائے ایک مٹکا جہنم میں سکیا میں نے پوری دنیا بدبو تھی وے سی۔ بی اللہ نے قرآن مجید ہے نظر اشار فرمائے وَمَنْ أَعْرَضَنْ ذِكْرِ فَإِنَّ لَهُ مَعِيشَةً زَنْقَ، جائیں اللہ دا ذکر چھوڑ دیتے، سب کنو وڈا ذکر کیا ہے نماز ہے، کل قیامت علی نیوہ پہلا سوال نماز ساتھی مڑے، اللہ سیرہ نماز پڑھی یا کائنا، اللہ نے اے نہیں پوچھنا تو اہل حدیث ہمیں، اے نہیں پوچھنا تو دیوندی ہمیں، اے نہیں پوچھنا تو بریلی ہمیں، اللہ نے پڑھے یہ نماز پڑھی ہے، اللہ میں دکان چلے نہ رہیا، اللہ نے پوچھنے نماز پڑھی ہے، اللہ کھیتی باڑی کرنے نہ رہیا، اللہ نے پوچھنے نماز پڑھی ہے، اللہ پانی لے رہ گیا، اللہ نے پوچھنے نماز پڑھی ہے، اللہ سگریٹ سے کش لینا رہ گیا، اللہ نے پوچھنے نماز پڑھی ہے، بدکاری، بے حیائی، فحاشی دے اندر میں زندگی برباد کر دی تھی، اللہ نے کل قیامت علی نوا سب کنو پہلو نماز دا پوچھنے، نماز صحیح ہے اگو جنت ہے، نماز ہے اگو رب دا دیدار ہے، نماز ہے نبی دہتے وچ حوض کوثر ہے۔ حضرات نماز نہیں بربادی ہے، میں پورے حدیثیں دا مطالعہ کیتے، قرآن دا مطالعہ کیتے، 18,000 سے مخلوق دے وچ تیری سب کنو غلیظ مخلوق ہے وہ بے نمازی ہے۔ فَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِ فَإِنَّ لَهُ مَعِيشَةً زَنْقًا، فرمایا جائیں بھی نماز چھوڑیے اساں دی معیشت تنگ کر دیتیے، روزی تنگ کر دیتیے، اون دی اولاد اون تے مسلط کر دیتیے، باپ دی پٹکی تے بےزتی کرے دی، نماز چھوڑیے۔ 30 سپارہ ہے، بلکہ 29 سپارہ ہے سورۃ القیامہ ہے، جڑے بندہ مردے بے نمازی ہاتھ پھر وینن، اکھی پھر وینن، پیر رگڑے نے پیا، ڈاکٹر کو صاحب صاحب سادو، مولوی صاحب کو سادو، سورۃ الیاسین پڑھو، اللہ دے مہر سینا فلا صدق ولا صلا فلا کن کذب وتولا، این ظالم نے نماز چھوڑی ہے، ایک پہلے نمبر تو نماز چھوڑی تھی، نمبر 2 اے جھوٹا تو این دی ہاتھ بھی پھر گئے، پیر بھی پھر گئے، اللہ دے میں ساتھ کھڑا دیتے سڈ مامے کو، سڈ چاچے کو، سڈ بوا کو، سڈ بیٹے کو، تیرا روح تلے کرے، ایندا مقصد جڑا بے نمازی ہے دنیا تے بھی تنگ ہے، آخرت علی نوار تنگ ہے، قبر دے اندر بھی تنگ ہو سی۔ حضرات اپنے بچے کو نمازی بناؤ، 4 بندے کو ایک عورت جہنم میں گین وے سی، اللہ خاواں دا پھرا ہا، باپ ہا، اللہ بڑا پھرا ہا، بیٹا ہا، اللہ کدی نماز سمے کو نہ کھانے، جتر کپڑے استری نہ کرن طلاق لیون تے آویں نیں، ایک
نماز گھر دے اندر جڑی عورت تے مرد ادا نہ کرے 40 بندے کو اثر تھیندے. میرے پاک پیغمبر گئے چند کمرے کو پھا لگی پی. صحیح بخاری دی حدیث ہے. میرے پاک پیغمبر نے پوچھے اے جبریل کون ہیں؟ فرمایا ایک وہ بندہ ہے جے پوری زندگی نماز پڑھے ایک نماز نہیں چھوڑی پوری زندگی سستی دے وچ ایک نماز بغیر وضو دے پڑھی اللہ نے جہنم دی بٹی بٹی. تیرا میرا کیا پڑھ سی نماز چھوڑنے نے ایسا دل آ کے پڑھ دا دل دی منے نہیں. اللہ نے خوبصورت بڑھائے اللہ نے عزت دیتی ہے اللہ نے طاقت تے قوت دیتی ہے. ہوں میں بے نمازی تھنگی شرابی غیبہ بغض حسد بھنگ شراب حکا سگریٹ اے پی وی مسلمان ہے تو ایک ساڈن دے اللہ اکبر اللہ دے سب کو نما وڈا حی علی الصلاہ حی علی الفلاح او کامیابی طرف او جنت دی طرف الصلاۃ خیر من النوم نیند سے نماز بہتر تو ادے نہ نیندر کر دی سے جو بروتی کو نڈو ٹنگے مرن جو بس نماز بد دعا کر دی جرا بیٹا می پڑے فویل للمسلمین الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراؤون ويمنعون الماعون سورۃ الماعون نے فرمایا دین دا دشمن ہے دین دے چور ہیں اوڈو بندے جرا نمازی اللہ نماز ہی پڑھن چور ہیں ڈکیت ہیں. فرمایا ہاں جرا سستی نال نماز پڑھیے بے ٹائمی نماز پڑھیے نماز بد دعا کرے نیے اللہ جی میں ہی میں کو ذلیل کیتے کو تو بھی ذلیل کر اللہ جرا ریاکاری کرے نے دی بھی نماز قبول نہیں. فرمایا دین دا خیر خواہ او ہے نماز ہی ٹائم تے پڑھسی ریاکاری کو بھی بچسی اللہ کو دعا بھی کرے نہ رسی اللہ پانچ وقت نماز پڑھن جماعت نال پڑھن دی ہدایت میں کو ایک صحابی دا سوچ جماعت نہ نماز نہ پڑھی دے دے دار پنے نماز چھوڑ دے سیر دار پنے نماز چھوڑ دے ذرہ کشتی ویا دے میں نماز او نماز تے معاف کہیں نہیں نماز دے لچک موجود ہے لچک اٹھی کو نہیں میں صاحب باہی کو پڑھ باہی کو نہیں پڑھ دا سن کو پڑھ اشارے نہ پاس ہن پر ایک جہاد ہے ایڈو سامنے دے دین گولیاں چل دے پن اللہ دے چار رکھتا پڑھ چار نہیں دو پڑھ اللہ سامنے ایک پڑھ اللہ سامنے ٹر دے پھر دے تو ایک رکعت پڑھ کے میں پوری نماز دا ثواب دا معافی واتی ہاتھ کھڑا کرو جے راد اج تے بعد میں نماز نہیں پڑھ سا اپنے بیٹے کو آکھ ایڈو ہاتھ کھڑا نہیں کرنا من دے واسطے مینٹل ہے ایڈ حال ہے جنت دی جڑی واری اوی نو جو 80 سال دا بابا ہوے کوئی بیا کام ہوے تے بیلی پھیڑی ہے کون کون ہوسی ہاتھ کھڑا منٹے تھی سی اللہ تعالی کو دعا ہے اللہ رب العزت سب کو سارے کو پانچ وقت نماز جماعت نال ادا کرن دی ہدایت عطا فرماوے اے مرکز پڑھیں اے کیوں پڑھیں ایت واسطے بیلی نماز پڑھن واسطے اپنے بچے کو داخل کراونے اپنے بیٹے کو بھی کئی نسلاں ٹائٹ تھینے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ 4000 دے اوتے حدیث مل دیے تیری اپ خود اما جان کو وڈے وڈے صحابہ کرام اپ نو کیا کرے نن مسئلے پوچھ لیا تو بھی چاہنے میری قبر ٹھرے اپنے بیٹے کو قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم تی دار دے وچ داخل کرا تیرے بچی پڑھ کو ویسے کو پتہ لگسی باپ دی عزت کیا ہے خاوند دی عزت کیا ہے ہمسائے دی عزت کیا ہے رشتہ دارن دی 60 بچی پڑھ دی پی ماشاءاللہ جن وچ اسا امتحان بچنا دی وے کلیے چو ساڈی لڑکی پہلی بھی دو جیوی پورے کلیے دے وچ 600 لڑکی دے چو پہلی پوزیشن آئی ہے اجن مدرسہ بھی کہنا پڑیا پہلی پوچھا تو اپنی بچی کو اللہ دی قسم بھیج دے دئی تے نماز واسطے اٹھے سی ابو حدیث نہیں سمجھنے نی قران دی آیات نہیں سمجھنی اٹھو نماز پڑھو اج تے باپ نہیں اٹھدا ماں نہیں اٹھدی پورا دا پورا ٹبر بے نمازی کنی افسوس تو کیتا کر اللہ نے اتنا رزق دیتے عزت دیتی ہے رات دا بسترے سومن تو در متھے پکڑ کیدا کر اج کتنا نماز پڑھیا اپنے بیٹے کو پوچھا گا خا اپنی گھر والی کو پوچھا کتھا ہوے برکت بھیجے نماز دے نیڑے نہیں ونے روٹی کو اٹھ اٹھ روٹیاں کھا ونے چھی چھی گلاس کھیر دے پی ونے رجدی نہیں پتہ کیا گل ہے اجن 6 مہینے تھے کلوٹی پہلو خالی تھی گی تو نماز پڑھتے تے برکت ہوسی نماز ہوسی تے پھر رحمت ہوسی میں ہن تیرے سامنے دعوت دینا اپنا شاگرد ماشاءاللہ قاری بھی ہیں عالم بھی ہیں عالم دین ہی ہیں ماشاءاللہ سکول دی بھی اچھی تعلیم ہے اللہ تعالی انہاں دے علم عمل برکت پاوے قاری اسمیر شاہ صاحب آپ نوں تو کو نصیب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ان الحمد لله ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا
يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد وإنه لتنزيل رب العالمين وقال النبي صلى الله تعالى عليه وآله وسلم إن الله يرفع بهذا الكتاب أقواما ويزع به آخرين قرآن نوراني